سجنو، بیلیو، مترو تے بھراؤ، میں وجاہت علی وارثی تے میرے نال میرا چاچا چوہدری ریاست ورک صاحب بیٹھے نیں۔ ایہہ ساڈا ویر اے چوہدری عثمان گجر، بیگ پور توں ساڈے کول اج آیا اے سانوں ملن واسطے۔ سانوں بڑا چاء ہویا، بڑی خوشی ہوئی تے جناب نوں اسیں ست بسم اللہ، جی آیاں نوں آہنے آں تے ویلکم آہنے آں۔ ہاں جی۔ تے اک بند بابا جی وارث شاہ دا ایہناں دی خدمت وچ تہاڈی نذر کر رہے آں۔ سرکار لکھدے نیں، جی آ پترا۔ ہیر آکھیا اے چواکیا۔ خوش رہو پترا، جیویں پیا، شاباش۔ ٹھوٹھا بھن فقیر نوں مارنا کی۔ جنہاں اک اللہ دا آسرا اے، اوہناں فقراں دے نال کھہاڑنا کی۔ ایویں دی ایویں۔ جیہڑے کن پڑھا فقیر ہوئے، بھلا اوہناں دا پڑت نہ پاڑنا کی۔ تھوڑی گل دا بہت ودھان کر کے تے سورے کم نوں چا وگاڑنا کی۔ واہ واہ، کیا باتاں نیں۔ میرے بوہے تے فقر نوں مار ہوئی۔ خوش رہو پترا، جیویں پیا۔ وسدے گھراں نوں چا اجاڑنا کی۔ جیہڑے عشق دی اگ دے نال بھجے، اوہناں لتیاں نال مڑ ساڑنا کی۔ کیا بات۔ ذات حق دی وچ جو محو ہوئے، فیر اوہناں دا عیب نتارنا کی۔ نال خلق دے فقر نوں بولیے نی، تے غصے قہر دے نال مڑ جھاڑنا کی۔ جی۔ جنہاں آلھنے چھڈ ہوا لئی، فیر اوہناں نوں اندری واڑنا کی۔ وارث شاہ اجاڑیاں رب دیاں نوں، ہو۔ جیویں پیا۔ ہتھیں اپنی چا اجاڑنا کی۔ شاباش۔